بچہ رو رو کے حضور فرماندے نے بچے دا رونا تے رو کے ماں پیو نو منا لینا، رو کے ماں باپ نو منا لینا مینوں بڑا پسند ہے۔ حکمت کی اے سجنا تمہیں کدی اپنے مالک اگے رو کے ویکھ تے صحیح جویں ماں پے بچے دے من جاندے نے ایویں تمہیں مالک نو رو کے وکھا تے صحیح تیرا مالک بڑا رحمان ہے، تیرا مالک بڑا رحیم ہے، او بڑا کریم ہے، او حاکم جیڑا حاکم الحاکمین او پروردگار جیڑا ایک دفعہ رو کے اونوں رحمان کہنا رحیم کہنا تیرا کم ہے تے تیرے حق وچ رحمت کرنا اے محمد دے خدا دا کم ہے۔ یا رسول اللہ حضرات ایک ہوئی جڑی گل میں تانوں آخری سنا رہا دے وچ چیئرمین صاحب تھوڑا نام انہوں ویسے بھول گیا بڑی دیر بعد ملاقات ہوئی محترم جناب چودھری ندیم بھائی صاحب سبحان اللہ بھائی زندہ باد سبحان اللہ زندہ باد اے بھائیاں دا علاقہ ہے اچھیا کو سبحان اللہ اے بھائیاں تے بھی نعرہ مار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری۔ اچھا محترم ندیم صاحب شمس صاحب حاجی شمس صاحب حضور فرماندے نے مینوں بچیاں دی ایک اور عادت بھی بڑی پسند ہے۔ صحابہ پوچھیا او کیڑی اے گل اندر اتارن والی جے صحابہ پوچھیا حضور او کیڑی فرمایا جدوں بچے آپس وچ کھیڈدے نے نا تے کھیڈدیاں انہاں دی لڑائی ہو جاندی کسے گل تے جدوں لڑائی ہو جاندی ہے تے تھوڑی دیر تو بعد انہاں دی صلح بھی آپے ہی ہو جاندی ہے۔ صحابہ بیٹھے نے سرکار نے فرمایا انہاں دی صلح انج دی ہوندی ہے کہ جویں انہاں وچ لڑائی ہوئی کوئی نہیں۔ حضور فرماندے نے صحابہ پتہ کیوں انج دی صلح ہوندی ہے؟ حضور کیوں ہو جاندی ہے؟ فرمایا چونکہ بچیاں وچ حسد نہیں ہوندا، اچھی بولا ذرا۔ حضور فرماندے نے بچیاں دی صلح انج دی ہوندی ہے کہ جویں انہاں دے وچ لڑائی ہوئی اسی تے یار آپس وچ مزاحن لڑ پئیے تے دوبارہ بلان نو تیار نہیں، صلح بھی کرائیے تے نہیں اندروں میل جاندی، بھرا لڑ پئیے تے اسی صلح بھی کرا لئیے تے پھر اندروں میل کچیل نہیں جاندی۔ حضور فرماندے نے بچے انج صلح کر دینے جویں انہاں وچ لڑائی ہوئی کوئی نہیں، کیونکہ انہاں وچ حسد نہیں ہوندا، بغض نہیں ہوندا، عداوت نہیں ہوندی، نفرت نہیں ہوندی، اس واسطے انہاں دی صلح بڑی صاف تے شفاف ہو جاندی ہے۔ حضرات توجہ دیا جائے اس حدیث مبارکہ دی آخری گل جڑی کر رہا ہوں سمیٹن لگا گل نو، میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا مینوں بچیاں دی ایک ہور عادت بھی بڑی پسند ہے۔ صحابہ پوچھیا حضور او کیڑی؟ فرمایا بچے جدوں مٹی دے مکان بناندے نے، مٹی دے مکان تے جدوں مٹی دے مکان بنان بچے آپس وچ رل گئے ایک دوجے نو کہندے نے ویکھ میں تیرے نالوں سونا بنایا ہے، دوجا آندا نہیں میں تیرے نالوں سونا بنایا ہے، تے جدا سونا نہیں ہوندا وہ اپنا مکان مٹی دا ٹھا کے نہ فوری تے نواں مٹی دا مکان اوتھے ہی بنان لگ پیندا ہے تے بنا کے آندا میں تیرے نالوں زیادہ سونا بناواں گا تے بنا کے آندا ویکھ ہن تیرے نالوں زیادہ روشن دان نے، تیرے نالوں زیادہ کھڑکیاں، تیرے نالوں زیادہ دروازے تے بڑا محل بنایا ہے تے تیرے نالوں سونا مکان بنایا ہے۔ مٹی دے مکان جتے ریت لتی ہوے مٹی ہوے بچے مکان بناندے نے۔ حضور فرماندے نے پھر او پہلا بنا ٹھا کے دوجا بنان لگ پیندا ہے، دوسرے نو پھر آندا ویکھ ہن تیرے نالوں سونا اگے نالوں بھی سونا، پھر او پہلا ٹھا دیندا ہے۔ ایسے طرح ٹاندیاں تے بناندیاں حضور فرماندے نے شام پہ جاندی ہے تے جدوں شام پیندی ہے بچیاں وچوں ایک بچہ بول کے آندا ہے او چلو یارو اٹھو چلیے ہن شاماں پہ گئیاں نے، اے تے کچے مکان نے، آہون اصلی مکانہ وال چلیے
تے جدوں آندے نے اصلی مکاناں ول چلیے تے دوسرا کہندا ہے انہاں مکاناں دا کی کرنا ہے، وہ دوسرا ایک ہور بول کے آندا ہے، تیسرا بولدا ہے یا پہلا بولدا ہے کی آندا ہے شام نو متے شام تے پی گئی ہے رات نو متے آندھی آ جائے طوفان آ جائے تے اے جناب مکان ٹٹ جان تے جے کوئی اتھوں گڈی لنگی اونے مکان ٹا جانے نے تے جے کوئی قافلہ لنگیا اس قافلے دے پیراں دے تھلے ساڈا مکان روندیا جانے ایک کچے مکان نے ٹٹ جانے نے چلو اٹھے چلیے اپنے اصلی مکاناں ول کائنات لیو بچے جان لگیاں موڑ کے پیچھا اپنے کچے مکاناں نو اپنے پیراں نال اپنے ہتھاں نال آپ ہی ٹا دیندے نے کہ کسے نے جو ٹانے نے اسی آپ ہی ٹا دینے ہاں حضور فرماندے نے انہاں دا بار بار مکان بنا کے ٹانا تے شام نو کہنا ایک کچے مکان نے چلو اصلی مکاناں ول چلیے تے پھر جان لگیا کہنا کسے نے جو ٹانے نے آپ ہی ٹا لینے ہیں چلو ہن شام پہ گئی ہے حضور فرماندے نے جنیا حکمت کی سی صوفیاء کرام نے سمجھایا سجنے جننے مکان نہیں اے سارے کچے نے اے سب کچے مکان نہیں اے زلزلہ جدو تیز آوے تے رہندے جے کیویں دیواراں پھٹ جاندیاں نے کیویں مکان ڈگ پیندے نے اے سب کچے مکان نہیں ایک دن زندگی دی شام پہ جانی اصلی مکان وال جانا ہی او دی تیاری کر اوے اوتے ہمیشہ رہنا ہے ایتھے عارضی رہنا ہے او دی فکر کر اے دی فکر نہ کر اے کل کسے جو ٹانے نے تو اے دے نال پیار پیا کرنا ہے اے نہیں رہنے مکان ہو رہنا ہی جے عمل تیرے نال چنگے ہوئے تو مکان تیرا اگلا آباد ہو جائے گا اسے واسطے میاں صاحب نے کھڑی دے تاجدار نے میاں محمد صاحب نے بڑے کمال دی گل کی تھی فرمایا سجنا جدو کل نامہ اعمال کھلنا ہے تے گناہ ویکھے آکھے گا بندہ ہائے افسوس ہائے افسوس ہائے افسوس تے نیکیاں تے تھوڑیاں ہونیاں نے کتاب بند ہو جانی ہے تے گناہاں دی کتاب بڑی لمبی ہونی ہے انسان ویکھ کے آکھے گا ہائے میرے ہتھاں دے گناہ کنا دے گناہ اکھاں دے گناہ زبان دے گناہ پیراں دے گناہ ہائے انے گناہ درج ہو گئے نے میرے ہائے میں نہ کردا ہاتھ دے نہ کردا کان دے گناہ نہ کردا اکھاں دے گناہ نہ کردا زبان نو روک لیندا ہائے میں پیراں نو برائی تو روک لیندا میاں صاحب فرماندے نے کل جو پشیمان ہونا ہی چٹی چادر اے عملاں والی تے داغ نہ لائی جنیاں حشر دیاڑے او پھر نہ آکھی ہائے ربا اے کی بنیا لے یاری حوالے رب دے تے میلے نی چار دنہ دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے